اسلام علیکم، میں زین خان بلوچ، تو میرا یوٹیوب چینل ہے تے بلوچ ولوگ، امید کرنا سارے بھائی دوست ٹھیک ہوسن تے اللہ دے کرم تے فضل نال اج دے مزدار جے ولوگ کرنا سٹارٹ جائیں بھائی میرا یوٹیوب چینل سبسکرائب کرن کے تے سبسکرائب کر کے نو تے مزدار جے ولوگ کرنا سٹارٹ تے ویور تو نال ایک مشورہ کرنا ہے، مشورہ اے کرنا ہے نہ مشورہ اے کرنا ہے تے ویور میں ایک ایسا گڑی گھرنی ہے تے پر کو پوچھنے تو سا کمنٹ میں لازمی دسامنی ہے کیری گڑی گھنوں اسا تے مہران گھنوں کلٹس گھنوں ایکس ایل آئی گھنوں جی ایل آئی گھنوں کیری گڑی گھنوں دسسو ساکوں پر نہ مشورہ کرنے تے احسن بھائی کول بھی مشورہ کریسوں تے تواڈے کول بھی مشورہ کریسوں تو ساکوں لازمی دسامنے اسا کیری گڑی گھنوں تے سارے جے دماغ اسا دے ذہن ہے چلدا پیسہ اسا دے مہران گھنوں یا کلٹس گھنوں ساری ایک تا فیملی چھوٹی ہے نا تے بینے دوستیں بھی یہ مشورہ دیتے گھر والے بھی یہ مشورہ دیتے ویور تے تساں بھی مشورہ دیونے تے تارے کول بھی میں کہ پوچھ گینا ٹھیک ہے ویور تساں بھی سو کو لازمی مشورہ دیسو تے کیری گڈی گھنوں ٹھیک ہے ویور تساں لازمی سو کمنٹ دے سامنے تے لازمی ضرور ٹھیک ہے اج دا ولاگ ایتھے ختم کرنے تے اگلے ولاگ ملسو چھوٹا جیا تارے کول مشورہ گننا اے بھائیو کلیئر سو کر دیو ٹھیک ہے اللہ حافظ بائے بائے